تو جو سماعت فرمائے شاعر کہتا ہے رے رات دا جاگنا رے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا عشق دی مرض والا تے دوجا جاگدا سخت بیمار راتی ایک والا تے دوجا جاگدا سخت بیمار راتی تے ایک جاگدا چور جو سر اُتے ایک جاگدا چور جو سر طلبگار راتی او وارث شامیاں جدوں سارے سو جاندے ایک جاگدا پروردگار راتی جدوں سارے سو جاندے ایک جاگدا پروردگار راتی آنکھو سبحان اللہ سجاد جو کہ آنکھو سبحان اللہ ذرا سجاد جو کنا چادرہ جو ہاتھ کر لو آنکھو سبحان اللہ اللہ دی حمد و ثنا بیان کرو گے اللہ دی پاکی بیان کرو گے تے اللہ بھی کبھی ہو سکے گا اسی بار بار سبحان اللہ کہوں گا اللہ تم پاک ہے اللہ تم پاک ہے اللہ تم پاک ہے اللہ بھی کبھی جاؤ تو پاک کر دے آنکھو سبحان اللہ اللہ کون کرے انکار تیری شان دا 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 تو گئے مالک کلا کل جہان دا اللہ کون کرے انکار اللہ تیری رحمت دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جڑا شکر گزار نہیں بندہ نہیں ہو تیرا جڑا شکر گزار نہیں تیری رحمت تیری رحمت تے در کھل کئی یاد کرن کئی بھول فرق ایمان دا فرق ایمان دا اللہ کون کرے انکار تیری شان دا اللہ تو مخلوق بکھری بنائی ہے کوئی تیرا باغی تے کوئی شہدائی کوئی تیرا باغی ہے کوئی شہدائی ہے کئی ساری عمر ننیتی کئی ساری عمر ننیتی کئی لب دے فرن مسیتی شوق ازانا دا شوق ازانا دا اللہ کون کرے انکار تیری شان دا نبی پاک نے زلفاں دی گل کراں او سونیا سونیا زلفاں میرے پیر دیاں
جنہ میں زور لا دیتا تسی نہیں لا دیتا کو سبحان اللہ سونیا سونیا زلفاں میرے پیر دیا میرے پیر دیا میرے آقا دیا میرے سونے دیا میرے مرشد دیا سونیا سونیا زلفاں میرے آقا دیا اللہ جے موقع کدے اللہ جے موقع لیا سنو آقا دا دیدار کراوے سونیا سونیا زلفاں میرے پیر دیا میرے آقا دیا میرے مرشد دیا میرے سونے دیا سونیا سونیا زلفاں میرے آقا دیا میرے سونے دیا مکے اندر ایک بڑا پروفیسر قسم دا بندہ سکالر قسم دا بندہ آندا ہے تے ابو جہل نے پارٹی منع کر دی کہ ساڈے مکہ شہر دے اندر محمد نام دا ایک بندہ ہے تے اونے نبوت دا دعویٰ کر دیندا ہے جیڑا بندہ دے متھے لگ جاندا ہے اوندا کی بن جاندا ہے اللہ اکبر کبیرہ کہ تو دے متھے لگی ابو جہل نے کپڑے نو ایک پروٹوکول دے لیے اونے کاندے نال نال لپیٹ کے پا لیے اونے کناں نو بند کر لیا ہے 3 دن گزرے نے او کہندا یار میں ایڈا پڑھیا لکھیا بندہ ہاں میں ایڈا پڑھیا لکھیا بندہ میرے تے کیویں جادو کر سکدا ہے تے میرے تے کیویں جادو چل سکدا ہے اج میں جانا تے میں محمد دے متھے لگنا ہے ویکھیا کی ہوندا ہے نبی پاک دے متھے لگ گئے اللہ دی گلاں سنیاں نے حضور دی گلاں سنیاں نے کہندا حضور پھر سناؤ پھر سنیاں نے ہن کہندا حضور اپنا مرید بناؤ نبی پاک دا مرید بن گیا ہے جیڑا بھی آقا نو جیڑا بھی سونے نو جیڑا بھی مدنی نو تک لیندا اونوں اپنا ہوش نہ رہندا اونوں اپنا ہوش نہ رہندا مٹھیاں گلاں زلفاں میرے آقا دیا استاد محترم قاری بشیر احمد صاحب حافظہ اللہ تعالی انہاں دا کلام لکھیا تے مرشد دی پہچان کرائی کہ مرشد ہونا چاہیدا ہے تے کیڑا ہونا چاہیدا مرشد ہونا چاہیدا جڑا عرش قبول ہوئے او تے اس مرشد دے بارے بات دسی ہے جی کہنے ہیں او پانی پیویے پڑھ کے تے مرشد پڑھیے اسی آنے نا پانی پیویے پڑھ کے تے مرشد پڑھیے چون کے انہاں پہچان کرائی کہنے ہیں مرشد مرشد ہر کوئی آنکھیں تے میں بھی مرشد پڑھیا او پوچھ کے سارے دیوے پتیاں جد چل ادب دا چڑیا او پوچھ کے سارے دیوے بتیاں جد چل ادب دا چڑیا او حجد شجر جندا کلمہ پڑھ دے مرشد
منیا ایسا مرشد عزیزی تے گھر نبی مرید جنان دا من پسند تے لڈو برفی تے اساں رسگلے کھٹ تھے پر قسم اللہ دی ہر شے نالوں تے بول میرے آقا دے مٹھے عظمت والدین تے شان پیش کراں گا میرے میرا اگر تیری ماں زندہ ہے تیرا باپ زندہ ہے تیرے کو موجود ہے انہاں دے پیر دبائے کر انہاں دی خدمت کیتی کر انہاں کو دعاواں لیا کر اللہ ویکھی تیریاں مصیبتاں دور کردا ویکھی تیریاں تنگیاں دور کردا اور ویکھی تیریاں بیماریاں دور کردا اے جڑے والدین نا آ ویکھنا جڑے والدین نے جڑے ماں باپ نے جڑے ماں باپ نے جڑی دعا تیرے واسطے کر دینی ہے ماں نے دعا کرنی ہے یا باپ نے دعا کرنی ہے وہ کسے مولوی نے دعا کرنی وہ کسے قاری نے دعا نہیں کرنی کسے پیر نے دعا نہیں کرنی کسے فقیر نے دعا نہیں کرنی جڑی دعا تیرے حق وچ تیری ماں نے کر دینی ہے تیرے باپ نے کر دینی ہے اللہ اللہ اس لیے میں کہنا چاہنا تو پاتا نہیں تو پتا نہیں ڈر مینوں چھاپ میرے نال میں لوگوں میرے ماں باپ دیاں دو بابا میرے نال میں لوگوں میرے ماں باپ دیاں دو بابا میرے نال میں تو پتا نہیں ڈر مینوں چھاپ میرے ماں باپ دیاں دو بابا میرے نال نے لوگوں میرے ماں باپ دیاں دو بابا میرے نال نے شکر پہلے جدوں یاد ماں دی آندی ہے شکر پہلے جدوں یاد باپ دی آندی ہے باپ میرے نال میں لگدا ہے ٹھنڈیاں بابا میرے نال نے لوگ میرے ماں باپ دیاں دو بابا میرے نال میں میرے مومنا میرا مسلمانہ میرا ماں زندہ ہے تو ماں دی خدمت کرنا باپ زندہ ہے تو باپ دی خدمت کرنا انہاں کو دعا لے کے دنیا تو ماں چلی جائے باپ چلا جائے بڑے برے حال ہو جاندے نے بندے کو جتنی بڑی گڈی ہوے جتنا بڑا بینک بیلنس ہوے بندہ امیر ہوے غریب ہوے بندہ دنیا تو اسی ویلے ختم ہو جاندا ہے بندہ کہندا میرا دنیا تے رہیا ہی کون نہ اس لیے ماں دی خدمت کرنا اس لیے باپ دی خدمت کرنا میں کہنا اے ماں با ٹھنڈیاں چھاواں نے جنت نو جاندیاں راواں نے اے ماپے ٹھنڈیاں چھاواں نے جنت نو جاندیاں راواں نے اے رب دیا خاص عطاواں نے ماپے ٹھنڈیاں چھاواں نے جنت نو جاندیاں راواں نے جیوندی ماں دی خدمت کر نال مراداں جولیاں بھر لے جیوندے باپ دی خدمت کر نال مراداں جولیاں بھر لے اے بیلا مڑ کے آنا نہیں اے بیلا اج پوچھنا قاری سیف اللہ صاحب کو کہ باپ کی دعاواں کیویں لینیاں نے اج پوچھ قاری بلال
جنت نو چاندیاں راوانے اے رب دیاں خاص عطاوانے اے ماں پہ ٹھنڈیاں چھاوانے جنت نو چاندیاں راوانے بس دو اشعار آخری کلام ہے کہ اج باپ چلا جائے گا تے ماں چلی جائے گی پھر کہے گا جے ماں ہوندی اج جیوندی پوچھدی حال میرا جے باپ ہوندا اج جیوندا پوچھدا حال میرا اپنے نالوں بد کے رکھدا خیال میرا اپنے نالوں بد کے رکھدا خیال میرا جے ماں ہوندی اج جیوندی پوچھدی حال میرا اپنے نالوں بد کے رکھدی خیال میرا ماں دے پیراں نوں چوم کے سینہ ٹھر جاندا او باپ دے پیراں نوں چوم کے سینہ ٹھر جاندا شام نوں مڑ کے جد میں اپنے گھر جاندا شام نوں مڑ کے جد میں اپنے گھر جاندا ماں بھی اس کی کہندی خوش رو لال میرا او باپ بھی اس کی کہندا خوش رو لال میرا اپنے نالوں بد کے رکھدا